نبی پاک علیہ السلام کے دیوانوں سرکار نے ان کو اپنے در کا مہمان بنایا. صدبار مبارک اللہ تعالیٰ ان کا طواف کعبہ قبول کرے, مدینے کی حاضری قبول فرمائے. نبی پاک علیہ السلام کے دیوانوں, یہ عشق مصطفیٰ کی بات ہے, نبی کے پیار کی بات ہے. عقیدہ ہونا چاہیے کہ جو ان کے غم کے ہجر میں رلائے جاتے ہیں, انہی کو آقا کے جلوے دکھائے جاتے ہیں, جن کے سینے میں سچی لگن مدینے کی, خدا کی قسم کرے نبی ایک دن ضرور بلائے جاتے ہیں. درود پڑھو گے تو ثواب ملے گا, روزانہ سرکار پہ سلام پڑھو گے تو حضور کا جواب ملے گا. میرے نبی کی وہ بارگاہ ہے. ہمیں جب کسی سے پیار ہوتا ہے تو ہم کہتے ہیں میرے گھر ضرور آنا. بغیر پیار کے بلایا نہیں جاتا, بغیر پیار کے گھر کا مہمان بنایا نہیں جاتا. ہم انسان کو کسی سے پیار ہو تو ہم اس کے گھر میں ضرور اپنے گھر میں بلاتے ہیں. پتہ نہیں ان کی کون سی ادا سرکار کو پیاری لگی کہ مدینے کے تاجدار نے ان کو مدینے کا مہمان بنا لیا. نبی کی وہ بارگاہ ہے جہاں پر صورتوں کے سودے نہیں, شکلوں کے سودے نہیں, عقلوں کے سودے نہیں. نبی کی بارگاہ میں غلاموں کے دلوں کے سودے جوڑے جاتے ہیں. وہ میرے آقا کی بارگاہ ہے, نبی کونین کی بارگاہ ہے. ایمان والوں, نبی کریم علیہ السلام سے پیار کرنے والوں, مدینے تو سب لوگ جاتے ہیں, لیکن مزہ تب ہو یہ کہیں یا اللہ میں نے اکیلا مدینہ نہیں دیکھنا, مدینے والا بھی دیکھنا ہے. کچھ وہ لوگ ہیں جو کہتے ہیں ہم نے مدینہ دیکھا, مدینہ دیکھا, نبی پاک کا صحن دیکھا, نبی کا مدینہ دیکھا. کچھ وہ خوش نصیب ہیں جو واپس آ کر کہتے ہیں ہم نے مدینہ بھی دیکھا ہے, مدینے جا کر عربی نگینہ بھی دیکھا ہے. دعا کرو جس نبی کے در پہ جائے اس نبی پاک کی زیارت نصیب ہو. آج اگر ایمان والو تیاں ماں باپ دی بیڑی ہوندیاں نے نا, جدو دہلیزہ تے قدم رکھ دیا نے تے سب تو پہلے نظرہ ماما نو تلاش کر دیا نے. اچھی بولو, بیٹی شادی ہو گئی, شادی تو بعد ماں باپ دے گھر آئے. اگر ماں کر دے وچ نظر نہ آئے, بیٹی کہہ دی امی جان میں کر دے وچ آئی ہوں, سکون نہیں ملے. امی جان کر دے وچ آئی ہیں پر تھوڑی کمی بڑی محسوس ہوئی. اسی طرح اگر مدینے جاؤ تے تانگ ہونی چاہیے سونیا, میں کلا مدینہ نہیں ویکھنا سونیا, آپ دی زیارت دا شرف بھی ہونا چاہیے. سونیا مجھ کو دنیا کی دولت نہ سر چاہیے, مدینے والے کی میٹھی نظر چاہیے. میرے آپ کے نبی کریم علیہ السلام سے پیار کرنے والے, میرے نبی کی ذات پہ درود پڑھنے والوں, سونا سارے انہوں مدینے دی حاضری عطا کر. اور میرے آقا دی غلاموں اتنی اپنی اوقات نہیں کہ اپنے جے کو جے مدینے جائیے, جنہیں دل وچ رکھ دے ارمان مدینے دے, قسم رب دی کدی نہ کدی بن جاندی او مہمان مدینے دے. مہمان مدینے دے, مہمان مدینے دے. اللہ تو سارے انہوں مدینے لے جائے. حضرت جامی نبی دا دیوانہ ہے. ایمان والوں اللہ دی بارگاہ چ دعا کی کہ یا اللہ لوگ پیرا نال مدینے ٹر کے جاندے, جے میری حاضری محبوب قبول کرے تے میں گھٹنیاں دے بن جاواں گا. سبحان اللہ, میں گھٹنیاں دے بن جاواں. کچھ لوگ نے مدینے جانا ہوئے نا بڑا روندے نے, اپا سوچ دے پتہ نہیں ساڈا رونا سونے نو قبول نہیں, کی پتہ تہاڈا اتھرو بہانا سونے نو کتنا سونا لگدا ہے. درود پڑھنا کتنا سونا لگدا ہے. حضرت جامی عرض کیتی مالکا جی تو مینوں بلاویں سونے دے در تے میں گھٹنے دے بل آواں گا. حضرت جامی نے نعت لکھی کہ اے نعت میں سرکار دے رستے دا جدو سفر کراں گا مدینے دا جدو پڑھاں گا, اے نعت میں جدو نبی دے بیڑے وچ جاواں گا تے جد پڑھاں گا, اے نعت دے اشعار میں سونے دی جالیاں دے کول پڑھاں گا. ایمان والوں مدینے والے نال پیار کرنے والوں او جامی جڑا میرے نبی دا غلام ہے, نبی دی
याद विच नाता लिखदा है, नबी दी यादां च रोंदा रहिंदा है। ईमान वालो मंग दिल दी उठी मदीने दा सफर शुरू कीता, पैरां दे नाल नहीं घुटनियां दे पल अपना सफर शुरू कीता है। घुटनियां ते निशान बन गए, जख्म बन गए, नाता पढ़दे जा रहे ने। इश्क दी ईमान वालो मंजिलां बड़ियां वखरियां हुंदियां ने, इश्क दा मुकाम बड़ा वखरा है। दिल विच नबी दा प्यार होवे, बिलाल वर्गे मारा खांदे रहे। लोगां ने आख्या बिलाल क्या जिस्म ते सट नहीं लगदी, ऐ बिलाल क्या तेनू दर्द नहीं हुंदा? बिलाल ने आख्या लोगो मैनू जितना मर्जी मार लो, जदों मैनू दर्द हुंदा है सामने आमिना दे लाल दा चेहरा जादा है। मेरे महबूब दा चेहरा जादा है। इश्क दियां मंजिलां वखरियां ने, इश्क दा मुकाम वखरा है। हज़रत जामी टुरदे टुरदे घुटनियां ते बल चलदे आ रहे ने। ईमान वालो नबी दी नात पढ़दे आ रहे ने। ईमान वालो जदों ईमान नबी करीम नाल प्यार करने वालों सफर मदीने दा मुकम्मल होया। हज़रत जामी वादी मदीना मदीने दे करीब आए। बोलो मदीने दे करीब आए। तवज्जो करो, मामूली जी बात है। बेटियां अगर किते जाना होवे ना शादी हो जाए, अगर ओदा शोहर कहे ना किते जाना जल्दी तैयार हो जाओ, इतनी जल्दी तैयार नहीं होंदी। जो शोहर कह दे ना तुहाडे मां बाप दे घर जाना है, खुदा दी कसम तियां बड़ी जल्दी तैयार हो जाती है। सुभान अल्लाह, पता है जल्दी बेड़ा है। ईमान वालो अगर जाना ही नबी दे दर ते होवे, जब मदीना करीब आ जाए जुबान दरूद नहीं पढ़दी, अथरू दरूद पढ़दे ने। बोलो अथरू दरूद पढ़दे ने। सुभान अल्लाह, अथरू दरूद पढ़दे ने। नबी करीम अलैहिस्सलाम तो सलाम नाल प्यार करने वालों हज़रत जामी बड़ा खुश कि मैं हुजूर दे दर ते पहुंच गया, नबी दे दर ते पहुंच गया हां। वाली मदीना दीना ईमान वालों वादी मदीना जिस वेले करीब आई आ फरमाते ने अल्लाह दे नबी मुस्तफा मिना दे लाल सोने आपको पता चलिया मेरा जामी आ गया है। इश्क वाला जामी जेड़ा रात नु बह के नाता लिखदा है, नबी दी याद च शेर पढ़दा है, पूरा सफर नाता पढ़दियां गुजार दिता है। जिस वेले मदीना करीब आया मेरे नबी ने मदीने दे दरबार दे अंदर ईमान वालों दे ख्वाब दे अंदर कमली वाली तशरीफ लेके आए। अल्लाह दे नबी ने फरमाया वाली मदीना सोनिया हुक्म होवे। आपने फरमाया फला टोर वाला फला सूरत वाला ओदे लबा ते मेरी नात है, ओदे दिल विच मेरा इश्क है, ओ पैरां दे बल नहीं घुटनियां दे बल टुर के आया है वाली मदीना। मेरा बड़ा गुलाम है, ओदे सीने च मेरा इश्क बड़ा है, ओदे सीने च मेरी मोहब्बत बड़ी है। कमली वाले हुक्म होवे ते की करना है? मेरे नबी ने फरमाया इंज करो सीधा मदीने वाला रहा है ओनो मदीने तो बाहर ले जाओ, जरा जल्दी करो ओनो वादी मदीना तो बाहर भेज दियो। ईमान वालों अल्लाह दे नबी दा हुक्म है, ऐसे आशिक बदले ईमान वालों। हजरत जामी नु वाली मदीना ने मदीने तो बाहर भेज दिता। हजरत जामी बड़ा रो रहे हजरत जामी बड़ा रो रहे ने लजपाला मेरी हाजरी कबूल क्यों नहीं हो रही? दोबारा फिर सरकार ने अपना सफर शुरू किया, घुटनियां दे बल चल रहे ने। ईमान वालों जख्म बन गए, ईमान वालों हजरत जामी दे जख्म बन गए। बड़ी मुश्किल दे नाल सफर कीता है, जत्ता वध गईयां जुल्फां वध गईयां, हालो बेहाल हो गए। अल्लाह एक बारी यार नू सलाम कह लैन दे, एक बारी नबी दे वीड़े च जा लैन दे, एक बारी सोने नू अपने नाथ
قریب آنے لگے میرے نبی نے والی مدینہ نو آکھیا اے والی مدینہ وہی غلام گھٹنیاں تے بال آ رہا ہے زلفاں ودیاں ہویاں نے حالو بے حال ہے او دل لبا تے میری نات ہے انہوں مدینے تو باہر کر دیتا جائے ایمان والوں دوبارہ پھر حضرت جامی نو مدینے تو باہر کر دیتا ہے حضرت جامی مدینے تو پار کر دیتا ہے جس ویلے مدینے تو پار کر دیا حضرت جامی رو رہے مدینے والے تیرا غلام دروداں دے توفے لے کے آ رہا ہے ناتا پڑھدا آ رہا ہے گھٹنیاں دے بل چلدا آ رہا ہے پھر سرکار بھیڑاں بکریاں دے نال مل کے گھٹنیاں دے بل آ رہے نے کی کری ایمان والو گھٹنیاں چ چپ دے پئے نے آپ حالو بے حال ہو گئے ایک باری مینوں سلام کہہ لین دو ایک باری نبی دی نعت پڑھ لین دو نبی دی جالیاں دے کول جا لین دو تیسری بار سفر شروع کیتا ایمان والو ہلے مدینہ قریب آیا ہے میرے نبی نے حکم دیتا ہے وہی غلام آ رہا ہے حکم کیے حکم کیے میرے نبی نے فرمایا انہوں میری جالیاں دی قریب نہ آن دینا میرے بیڑے وچ آن نہیں دینا سونیا غلام آپ دائے لوگ پیرا نال ٹر کے آنے نے اور کتنیاں دے بل ٹر کے آ رہے آئے لبا دے سونیا آپ دی ناتے اکھا بھی چتھو نے کملی والیا بڑا غلام ہے انہوں مدینے تو کیوں کٹیا جانا ہے سونیا بڑے لوگ آنے نے امیر آنے نے غریب آنے نے جوان آنے نے نادان آنے نے پر سونیا جد بھی آوے انہوں مدینے تو کیوں بار کٹیا جانا ہے اے سونیا دی وجہ کی ہے اللہ نے نبی نے فرمایا وہ جامی بڑا عاشق ہے بڑا میرا دیوانہ ہے اس واسطے انہوں مدینے آنے دیتا جا رہا انہیں بیڑے بچا کے مینوں سلام کہنا ہے تیرے نبی نو انہوں سینے لگانا پہ جائے گا سینے لگانا پہ جائے گا مسافہ کرنا پہ جائے گا او دا عشق بڑھائے او دا ذوق بڑھائے او دی محبت بڑی ہے اللہ دے نبی نے فرمایا جاؤ میری جامی نو کہہ دو اے جامی تیرا دورہ سرکار نے سلام قبول کر لیا ہے سونے نے سلام قبول کر آئے حضرت جامی ٹکرا مار دے رہے رو دے رہے آپ نے فرمایا جامی نو کہہ دے تیری ادا کنو قبول ہو گئی تیری نعت قبول ہو گئی تیری محبت قبول ہو گئی نبی دی یاد چ روون والے ہو اے نہ سوچیا کرو میرا سونا ساڈی محبتاں نو ویکھدا نہیں سونا ضرور ویکھدا ہے خدا دی قسم ایک نہ ایک دن بلاوا مدینے چوں ضرور آئے گا مدینے دا بلاوا ضرور آئے گا روزانہ سونے تے درود پڑھیا کرو کسی دا سونا درود
خواب چ آ کے سن دے نے کسے نو مدینے والے مدینے بھلا کے سن دے نے میرے مدینے جا رہے ہیں بڑے بڑے عاشق رو کے سلام کہن گے ایمان والو تسی بھی سارے سرکار دے غلام دیوانے ہو میری راہ کے نبی کریم علیہ السلام دے غلام دیکھو انہاں نے بعد چ پہنچنا ہے غلام بعد چ پہنچے گا پر ساڈا سلام پہلے پہنچ جائے گا سبحان اللہ پھر مل کے بولو سلام آنکھی سونے نو سبحان اللہ سلام آنکھی سونے نو مدینے نو جان دے آرایا مدینے نو جان دے آرایا ساڈا وی سلام آنکھی سونے نو مدینے نو جان دے آرایا ساڈا وی سلام آنکھی سونے نو مدینے نو جان دے آرایا ساڈا وی سلام آنکھی سونے نو ساڈی منظوری ہووے دل دی گل پوری ہووے سب دی منظوری ہووے دل دی گل پوری ہووے روزہ غلام آنکھی سونے نو مدینے نو جان دے آرایا ساڈا وی سلام آنکھی سونے نو مدینے نو جان دے آرایا ساڈا وی سلام آنکھی سونے نو مدینے نو جان دے آرایا ساڈا وی سلام آنکھی سونے نو لوکی جد جان مدینے آساں پھر اس دیاں دینے آجی جد جان مدینے آساں پھر اس دیاں دینے ہن تے منظوری ہو جائے لگ گئے کئی سال مہینے ہن تے منظوری ہو جائے لگ گئے کئی سال مہینے تاگا وچ تڑپ رہے آ دیدانوں ترس رہے آ تاگا وچ تڑپ رہے آ دیدانوں ترس رہے آ او تڑی آرام آنکھی سونے نو مدینے نو جان دے آرایا ساڈا وی سلام آنکھی سونے نو مدینے نو جان دے آرایا ساڈا وی سلام آنکھی سونے نو آقا دیاں لگیاں تلیاں ویکھاں سونیاں گلیاں آقا دیاں لگیاں تلیاں ویکھاں سونیاں گلیاں پوریاں کر دے سبے آساں جو دل وچ رکھیاں پوریاں کر دے سبے آساں جو دل وچ رکھیاں اکھیاں دی پیاس نہیں بجھدی گل کوئی ہور نہیں سجدی اکھیاں دی پیاس نہیں بجھدی گل کوئی ہور نہیں سجدی صبح دی شام آنکھی سونے نو مدینے نو جان دے آرایا ساڈا وی سلام آنکھی سونے نو مدینے نو جان دے آرایا ساڈا وی سلام آنکھی سونے نو مدینے نو جان دے آرایا ساڈا وی سلام آنکھی سونے نو دی منظوری ہووے دل دی گل پوری ہووے سب دی منظوری ہووے دل دی گل پوری ہووے روزہ غلام آنکھی سونے نو مدینے نو جان دے آرایا ساڈا وی سلام آنکھی سونے نو مدینے نو جان دے آرایا ساڈا وی سلام آنکھی سونے نو جاگے نصیب میرا لگے مدینے تیرا جاگے نصیب میرا لگے مدینے تیرا مہنگی اٹھاواں دیکھاں کلماں دا جتھے ڈیرا مہنگی اٹھاواں دیکھاں کلماں دا جتھے ڈیرا میرے جی کرم کماوے بگڑی ہوئی گل بنا دے محفل سے کرم کماوے بگڑی ہوئی گل بنا دے اونچائی مقام آنکھی سونے نو مدینے نو جان دے آرایا ساڈا وی سلام آنکھی سونے نو مدینے نو جان دے آرایا ساڈا وی سلام آنکھی سونے نو مدینے نو جان دے آرایا ساڈا وی سلام آنکھی سونے نو اکھیاں دی پیاس نہیں بجھدی گل کوئی
नहीं सुझदी अखियां दी प्यास नहीं बुझदी गल कोई होर नहीं सुझदी सुबह ते शाम आखी सोने नो मदीने नूं जांदे राइया साडा भी सलाम आखी सोने नो मदीने नूं जांदे राइया साडा भी सलाम आखी सोने नो मैनू जी कोल बुला लो कदमां दे विच बिठा लो मैनू जी कोल बुला लो कदमां दे विच बिठा लो ताही हुन बख्शिया जावे कोठे नो गल नल ला लो ताही भी बख्शिया जावे कोठे नो गल नल ला लो अदना गुलाम तेरा मान तू रखी मेरा अदना गुलाम तेरा मान तू रखी मेरा इन्ना तू गुलाम आखी सोने नो मदीने नूं जांदे राइया साडा भी सलाम आखी सोने नो मदीने नूं जांदे राइया साडा भी सलाम आखी सोने नो रब दी मंजूरी होवे दिल दी गल पूरी होवे रब दी मंजूरी होवे दिल दी गल पूरी होवे होता है गुलाम आखी सोने नो मदीने नूं जांदे राइया साडा भी सलाम आखी सोने नो मदीने नूं जांदे राइया साडा भी सलाम आखी सोने